ایویں میں نے خواجہ غلام فرید صاحب رحمۃ اللہ علیہ دا واقعہ یاد آ گیا. سبحان اللہ. آپ عید دی نماز پڑھی تے مسجد چ پیر نکلتے ہیں تے اگو ایک مجذوب فقیر کھڑا ہے. وہ آندا ہے ہر بندے نوں آندا پیا ہے عید کدا ہے. وہ دن بے وقوف بندے آ ہنے تا عید نماز پڑھتے اندے پہ تو پوچھی جانا عید کدا تے اگو حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ جسے نکلے وہ ویکھ لیندے کہ آئے کوئی ہور بندہ ہے. آپ آندے جواب دیندے ماہی ملے جداں دے عید ادا نہیں جداں ماہی ملسی. ہن او جڑا ہے نا وہ وجدے چ آ جاندا ہے. ہن کچھ ٹائم ہشی ہوندی ہے مڑ دیوانہ اٹھیندا ہے. وہ آندا ہے کہ ماہی کداں ملسی. وہ دن میں مٹے جداں تیری جداں میں مٹ گئی اُداں تینوں ماہی مل جاسی. ہن اگو وہ فرمیندے ہیں کہ مڑ غشی ہوندی ہے مڑ اٹھیندا ہے جذبے وچ. ہن وہ آندا ہے کہ میں کداں مٹسی. ہن دا جواب بھی دیو نا میں کداں مٹسی. تے آپ فرمیندے ہیں ماہی تکسی جداں جس دن تینوں ماہی تک لیا تیری میں ہر بلا مٹ جاسی. تے اساں ایتھے اس ماہی دے تکن دے منتظر بیٹھے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ. اساں صرف مقصد یہ ہوئے کہ مائی کسے طریقے سانو تک لگے او دی نظر کرم ہو جاوے. او دی جسے نظر پار کر دیتا ہے کتھوں دا کتھے پہنچا دیتا ہے. ہمیں ریاضتہ کر لو سجدے کر لو ساری عمرہ گزار لو جتنی دیر تک اس دی اس سونے دی نظر نہ اسی کچھ نہ مل سی. اساں ایتھے جو کٹھے ہونے ہیں صرف او دی دید پر او دی نظر پر پتہ نہیں حضور اساں میں جمع انہاں غلاماں دے اے ہے عاشقاں دی گل. سبحان اللہ. وہ آندے نا خواجہ غلام فرید صاحب مڑ لکھا اے ملا نہ کہیں کار دے شیوے نہ جانا نہ یار دے. انہاں یار دے شیواں دا علم ہی کوئی نہیں. ملا نہ کہیں کار دے شیوے نہ جانا نہ یار دے. انہاں یار دے شیواں دا علم ہی کوئی نہیں کہ یار دے شیوے ہیں کیا یار نو کیا پسند ہے. سب نو ونڈ رہی آئی خیرات دے رہی آئی. اگو جس او دا پیالہ آیا نا مجنو دا تے لیلا بن چھوڑا. سبحان اللہ. تے مجنو جڑا ہے رقص سے چاہ گیا. اس آکھا کی وجہ ہے کہ سارا آکھا پاگل تو نہیں ہو گئی ہیں سب نو دتی جاندی ہے تے تیرا اس پیالہ ہی بن چھڑتا ہے تے تو رقص کر رہی ہے خوشیاں منا رہی ہیں. تے ہن اس آکھا مینوں اس دعا نال وکھرا تے رکھا ہے. دعا نال دتی جاندی ہے مینوں او نہیں کوئی دیندی. میرا پیالہ بننا ہے سو ہور تا کسی دا پیالہ نہیں بننا ہے. مینوں اس ادا تے مینوں رقص آ گئی ہے کہ اس نے مینوں دعا نال مختلف سمجھا ہے. چاہے میرا پیالہ بن دیتا ہے سو مینوں دھتکارا ہے سو لیکن دعا نال تو نہیں دھتکارا ہے سو تو عام ہن مینوں جو دھتکارا ہے سو میرا پیالہ بننا ہے سو تے او دے نا کہ میرے کوئی خاص گل میں کسے تے او دی جڑی رقص کر رہی ہیں. تے ایویں ہی اللہ دے ایک ولی پہلے دورہ دے وچ اللہ دا ایک بزرگ ہے کہ او ساری وقت جڑا ہے غاراں دے وچ سجدے ریاضت اللہ دے ذکر وچ مشغول رہندا ہے. اللہ اس دور دے جڑے پیغمبر ہیں اللہ نے اس انہاں دی طرف پیغام بھیجا کہ میرے اس بندے نو جا کے پیغام دیو کہ جتنیاں اس عبادتاں کیتیاں ریاضتاں کیتیاں میں تیریاں ساریاں رد کر دتیاں میں ایک ہی قبول نہیں کرنا. تے او اللہ دے نبی اس بندے کول گئے اللہ دے ولی کول کہ جتنیاں تو عبادتاں ریاضتاں کیتیاں مولا میں نے فرمان دیتا ہے پیغام دیتا ہے تین پہنچاون واسطے اللہ ایک بھی قبول نہیں کرتا ہے. تے او بھی رقص سے چاہ گیا. اس آکھا مالک میرا نام تا لیا مالک مینوں یاد تا کیتا میں تے اس قابل ہی کوئی نہ سن. مالک میرا نام تا لیا اس پکارا تا صحیح پیغام تا گلا بھویں جیوں دیا گلا ہے میں تے اس قابل ہی کوئی نہ سن. اس پیغام تک گھال دیتا مینوں کسی لسٹ یاد تا رکھا ہے سو میرے واسطے وہی کافی ہے. میرے واسطے وہی کافی ہے. اساں جڑے ایتھے اکٹھا ہونے ہیں جڑیاں محفلیں جاندے ہو صرف دید رکھی کرو کہ حضور دی نظر پہ جاوے حضور دی دید پہ جاوے صرف او دے منتظر ہیں اور کسی شے دی لوڑ کوئی نہیں.